رضا نے دیتی ہوئے حضرات جی وقار تائیں تے سیانے ہاں کہ گر علی دے آیا غازی گر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی جن سیدنا غازی عباس دی آمد دی خوشی ہو بولے سبحان اللہ کہ باواز بلند پڑھ کے آپ دی بارگاہ چادری لوا لو گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی شبیر و شبر بھی مسکرائے دو میں ویرن دے کول آئے